السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی ولاگ 133۔ میرے چینل تے خوش آمدید۔ امید کردا کہ سب خیریت نال ہون گے۔ اللہ پاک سب نوں اپنی حفظ و امان دے وچ رکھے جی۔ لیے پہنچے جی، اج دوسرا دن ہے تے لیکن اچانک ہی موسم دیکھو چینج ہو گیا۔ حالانکہ دو تن دن توں، بلکہ کافی دناں توں موسم تھوڑا جیہا کلیئر نظر ہو رہیا سی، کلیئر۔ لیکن اج دیکھو کہ ہر پاسے دھند ہی دھند، کوئی چیز نہیں نظر آ رہی۔ دیکھو، دھند ہی دھند ہر پاسے۔ تسی دسنا کہ بھئی تہاڈے والی سائیڈ تسی کتھے کتھے ویڈیو دیکھ رہے ہو اور اوتھے دھند دی کی صورتحال ہے، موسم کیسا ہے؟ کیونکہ جس ٹائم میں چلیا ساں رحیم یار خان توں تے اوتھے موسم کلیئر سی۔ جدوں میں اگے رستے چ پہنچیا تے اوتھے کچھ موسم اس طرح ہے سی، ہلکی پھلکی دھند غیر۔ تے اج ہن یعنی کہ لیے تے بالکل ہی اج دا دوسرا دن، صبح دا آغاز ہویا تے بالکل ہی کوئی چیز نظر نہیں آ رہی۔ ایہہ تھوڑے جیہے فاصلے تے دیکھو بندے جا رہے، ایہہ نظر ہی نہیں آندا۔ مرشد، کدھروں آ رہے ہو؟ ہائے، موسم انجوائے کر کے، کیا بات ہے سائیں تہاڈی۔ کیوں وی افضال، جنی ویسے دھند ہے لیکن دھند دے مطابق انی سردی نہیں محسوس ہو رہی ہے نا؟ دھند تے بہت زیادہ لیکن انی سردی محسوس سردی محسوس نہیں ہو رہی۔ ہاں، جیویں پچھلے دناں دے وچ ٹھنڈ سی۔ پہلے، اج توں 15-20 دن پہلے بہت سردی ہوئی۔ بہت سردی سی واقعی۔ ہن مناسب اج 5-6 دن ہو گئے دھپ نکلدی رہی، اج فیر دھند پے گئی۔ دھند پے گئی۔ اچھا، میں ایہہ سمجھ رہیا ساں کہ بھئی شاید ایتھے موسم اس طرح ہی ہے اور ادھرلی سائیڈ تے کلیئر ہوئے گا، کیونکہ میں جدوں کل اوتھوں چلیا، اوتھے موسم بالکل کلیئر سی۔ ادھرلی سائیڈ تے آندا گیا تے ہلکی پھلکی دھند ہے سی، لیکن اج تے بہت زیادہ دھند ہے۔ لیکن انی سردی نہیں محسوس ہو رہی، حالانکہ تسی دیکھ رہے ہو کہ میں جس طرح اوپن کپڑیاں چ کھڑیا ہاں۔ اللہ خیر کرے، موسم ہو جائے گا شاید کلیئر تھوڑی دیر تک۔ کون؟ کتھے ہے روٹی؟ آواز کر، آواز۔ اچھا۔ کدی کدی اللہ پاک دی ذات جیہڑی ہے نا، بہت نیڑے ہو کے، جیویں کہندے نا کہ سندی ہے۔ میں جیویں کہ پچھلی ویڈیو دے وچ ذکر کیتا سی نا کہ بھئی رحیم یار خان توں روانہ ہون توں پہلے اک دن، جس دن روانہ ہونا سی، تے باجرے دی روٹی گھر پکائی اور ساگ، تے شوقین وی بڑا ساں میں۔ فیر اگر لیے آنا پیا اچانک، تے میں بڑا سوچدا ہاں دل دے وچ، میں کہیا یار، کھانا وی نصیب نہیں ہویا۔ تے باقی چلو، میں کہیا اللہ دے کم نے رنگ۔ تے اللہ پاک دی ذات کدی کدی نا بالکل نیڑے ہو کے سندی۔ میں ہن لیے پہنچیا ہویا تے ایتھے پہنچیا، پھپھو ہوناں دی بیٹیاں رہندیاں نے، اوہناں دے گھر۔ ایتھے آیا تے ماشاءاللہ ایتھے وی اگے باجرے دی روٹی اور ساگ پکیا ہے، تہانوں دکھانا۔ نال مٹھی روٹی پکی ہوئی باجرے دی۔ ایہہ دیکھو جی ماشاءاللہ، ایہہ اوپر والی جیہڑی ہے، ایہہ مٹھی روٹی ہے۔ ایہہ ہے سادہ روٹی باجرے دی اور ایہہ ہے مٹھی تے نال ہے ساگ۔ کھاندے ہو تے آؤ جی بسم اللہ۔ فیر نہ کہنا کہ سانوں دسیا ہی نہیں، کلا کلا کھا گیا۔ دس دتا تہانوں جی۔ کھانا کھادا تے کھانا کھان توں بعد نا کزن دی بیٹی جیہڑی کہہ رہی سی، "آ جاؤ، کھا لو روٹی، کھا لو۔" اوہ کہندی، "ہن چل خالو، گولو گولو کھیلیے، گولو گولو۔" میں اگے اک دو دفعہ آیا، اودوں تھوڑی چھوٹی سی، اجے انی سمجھدار نہیں سی تے اوہ اینا مطلب نہیں سی آندی۔ تے ایس دفعہ تے میرے نال اچانک ہی ماشاءاللہ انی گھل مل گئی آندیاں ہی نا، تے انج ہوندا وی جیویں بچہ پہلے کتے واقف ہوندا۔ تے اوہ ہن میرے نال کھیڈن لگ پئی، کہندی، "چلو خالو کھیڈیے۔" تے کھانے توں بعد میں کہیا، "چلو بچی نال تھوڑا جیہا ٹائم پاس کریے۔" ماشاءاللہ۔ ہاں جی، کل رات جیہڑا نا آ گیا ساں پھپھو ہوناں دی بیٹی، جتھے رہندیاں بیٹیاں، اوہناں دے گھر، تے رات اوتھے گزاری۔ ناشتہ وغیرہ کرن توں بعد ہن فیر جا رہے آں اپنے گھر دی طرف۔ تے موسم کچھ تھوڑا جیہا کلیئر ہو رہیا۔ اللہ کرے موسم ٹھیک ہو رہیا تے اگے جا کے فیر تہانوں دکھانا اپنے گھر دا وی، جتھے مطلب میں رہنا، اوتھوں دا تہانوں تھوڑا جیہا متعارف کرانا اس جگہ توں۔ تے کوشش کرنا انشاءاللہ کہ بھئی جو کچھ وی ہو سکیا تہانوں دکھان دی۔ کوئی ٹائم دی وی تھوڑی جیہی اصل چ قلت ہے، ٹائم ہوندا تھوڑا جیہا۔ ایہہ ہن ساڈے علاقے دے نال نا مطلب بھٹھہ بنیا گھراں دے نال بالکل ہی، پہلے ایتھے بھٹھہ نہیں سی ہے۔ تے ایہہ روڈ وی ڈبل بن گئی ماشاءاللہ، لیکن مکمل نہیں بنی جیہڑی جتھوں تک ایہدی ہے سی کوئی بجٹ گرانٹ وغیرہ، لیکن ایہہ کچھ نہ کچھ چلو سہولت سانوں ہو گئی۔ پہلے ایتھے روڈ سنگل ہوندا سی تے اور روڈ وی صحیح نہیں سی ہے، بہت دشواری ہوندی سی آن جان لگیاں۔ تے ایہہ ہن کافی چلو سہولت کہ وی ڈبل روڈ جیہڑے بن گئے نے وڈے۔ مینوں گائز جیہڑا نا اپنا علاقہ، یقین کرو کہ جنت وانگوں لگدا ہے۔ ہن ایہہ سامنے تسی دیکھ رہے ہو نا، سارے گھر بنے ہوئے آ، ایہہ ساڈی بستی ہے، ٹھیک ہے۔ ایہہ آس پاس سارے کھیت نے۔ ایتھے سامنے پہلے باغات ہوندے سی، لیکن ہن اوہ باغ اوہناں پٹ دتے آ۔ ایتھوں کونے توں ایدھر نوں، اوہ جتھوں موٹر سائیکل جا رہیا نا، ایہہ موٹر سائیکل ٹرن کر رہیا۔ ایتھے آ کے نال میرا گھر اے۔ اور ایہہ دیکھو، اتنی کو دوری تے ساڈا اڈا اے، stop, main road, GT road, جتھوں تہانوں لاہور، فیصل آباد، ملتان، ہر علاقے دی سواری ملے گی۔ مینوں کئی دفعہ نا کہیا گیا کہ بھئی توں ایتھوں ایہہ جگہ چھوڑ دے، کسے ہور جگہ تے، مطلب ساڈا رقبہ ہے نا حاصل پور، شاید میں اک ویڈیو دے وچ تہانوں دسیا سی کہ والد صاحب ہونی ہوندے نیں حاصل پور رقبے دے سلسلے نال، تے میں جاب دے حوالے نال ہوناں رحیم یار خان۔ مینوں کئی دفعہ کہیا گیا بھئی تسیں ایہہ جگہ ویچ دیو، اک جگہ تے اکٹھے ہو جاؤ، لیکن میرا ایہہ جگہ ویچن نوں دل نہیں کردا، کیونکہ اک تے میری جائے پیدائش ایتھوں دی اے، جم پل بچپن میرا ایتھوں دا گزریا ہویا، ٹھیک اے۔ انشاءاللہ میں تہانوں باقی وی نال نال دکھاواں گا ایتھوں دا ماحول سارا، تہانوں جنا ہو سکیا تہاڈے نال شیئر کراں گا۔ اچھا، پہلے جیہڑی بستی اے نا، ایہہ جیہڑی دیوار اے، ایس دیوار تک ہوندی سی، اور ادھروں ایہہ جیہڑے گھر نیں نا سامنے، ایس گھر تک ہوندی سی۔ ایہہ جیہڑا ادھرلے گھر نیں نا سارے، آہ جتنی وی کالونی کٹی ہوئی اے، ایہہ پہلے ایتھے رقبہ ہوندا سی سارا۔ اوہ اگے تک تہانوں، اگے دیکھو، تہانوں اگے فیر کھیت نظر آ رہے۔ اوس توں اورے تک جیہڑی جگہ ہے نا، ایہہ سارا ایتھے پہلے وی کھیت ہوندے سی۔ ایہہ اج توں تقریباً کوئی 12-13 سال پہلے نا، ایتھے ایہی جگہ جیہڑی اے، ایس جگہ دے اتے کھیتی باڑی کردے رہے میرے والد صاحب۔ ایسے جگہ تے نا، ٹھیکے تے لے کے تے ایہہ جگہ نوں کاشت کردے رہے۔ فیر ایس جگہ دا جیہڑا مالک سی، اوہنے فیر رقبہ سیل کر کے ایتھے کالونی بنا دتی۔ اور ماشاءاللہ ایتھے وی ہن دیکھو کہ کتنی آبادی بن گئی، کئی گھر بن گئے۔ اور ایہہ سامنے درخت ہن تھوڑے تھوڑے نظر آ رہے ہونے۔ میں ہن اصل چ ٹائم تھوڑا جیہا میرے کول شارٹ اے، اور دوسری گل ایہہ کہ دھند دا ٹائم اے، اس وجہ توں دھند اے نا، اس توں صحیح نظر نہیں آ رہیا۔ درختاں دے نال ہی بالکل بیک سائیڈ تے نا سکول اے جتھے میں پڑھدا رہیا۔ جی گائز، جتنا کو ہو سکیا تہاڈے نال اپنا علاقہ شیئر کیتا۔ اصل ٹائم دی بہت زیادہ قلت سی، جیویں تہاڈے نال ایہہ سامنے تہانوں دکھایا، اپنا سارا سکول دکھایا ایس بیک سائیڈ تے۔ امید کردا کہ ویڈیو اچھی لگی، ویڈیو اچھی لگی تے لائک کر دیا کرو، چینل تے نویں ہو تے چینل نوں سبسکرائب کر دیا کرو، بیل آئیکن تے کلک کر دیا کرو۔ ملدے آں نیکسٹ فیر کسے اچھی ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو، گڈ بائے، اللہ حافظ۔